ایک صحافی ہے تے وہ بڑا مشہور ہے، نام دا جاوید چودھری ہے، انہیں ایک تحریر لکھی ہے، ایک بندہ ہے دا نام عبدالغفور ہے، عبدالغفور نامی بندہ ہے، ایک فیکٹری دے اندر ملازمت کردہ ہے، او دی حالت وے کچھ عمل بھی پلے کوئی نہیں، کچھ نمازاں بھی چج نال پڑھنیاں نہیں آندیاں ہے، اللہ کو اکبر اللہ، دین دی زیادہ سوجھ بوجھ بھی کوئی نہیں، تے فیکٹری والیاں دا ایک قانون ہے، ہر سال او کرہ ڈال دینے، جس بندے دا کرہ دے اندر نام نکل آندے اس بندے نو حج تے کلا چھڑ دینے، اس سال کرہ ڈالیا گیا ہے، او دے اندر نام نکلے ہے تے عبدالغفور دا نکلے ہے، اور ناکھیا ہے عبدالغفور چال یار کر تیاری حج تے ٹر جا چلا جا حج تے، اگو کہندا ہے مینوں نماز تے آندی کوئی نہیں، میں کی کرنا ہے حج تے جاگے، میں نماز تے کدی پڑھی کوئی نہیں، میں کی کرنا ہے حج تے جاگے، میں نہیں جانا حج تے، میں نہیں جانا حج تے، فیکٹری مالکان نے اس بندے دی جگہ تے کسے اور بندے نو گھلا چھڑیا گئے، اگلا سال آیا ہے، پھر انہوں نے کرہ ڈالیا ہے، پھر نام عبدالغفور دا نکل آیا ہے، انہاں کہ عبدالغفور چال یار ہونتے چلنا ہے، ہونتے تیاری کرنا ہے، کہندا میں نہیں جانا حج تے، انہاں کیا چنگا بندہ ہے، لوگ ترس دینے اس جگہ تے جان واسطے، لوگ ترس دینے مکے جان واسطے، لوگ ترس دینے مدینے جان واسطے، تو کہنے میں نہیں جانا ہے، انہاں پھر تیسری مرتبہ ایک خالی پرچی پا دیتی کرہ دے اندر، جدوں پرچی نکالی گئی تے خالی پرچی نکل آئی، انہاں کہ عبدالغفور ہن تینوں جانا پوے گا، ضرور جانا پوے گا، اگر تینوں بچیاں دی پریشانی ہے، اگر تینوں پریشانی ہے گھر والے آندی، اسی تینوں ایڈوانس تنخواہ دے دینے آئے کہ تیرے بچیاں دا خیال بھی رکھاں گے، انہاں نے گلاں باتاں سمجھائی آئے تے عبدالغفور نو تیار کر دیتا حج واسطے، حج دا طریقہ بھی سکھا دیتا ہے، حج دیاں دعاواں بھی سکھا دیتی آئے، عبدالغفور نامی بندہ ہے، او چلا جاندہ ہے حج تے، او چلا جاندہ ہے عمر تے، حج تے ارکان پورے کیتی جاندہ ہے، عمر تے ارکان پورے کیتی جاندہ ہے، اللہ کو اکبر اللہ ہے، حج مکمل ہو گیا ہے، عشاء دی نماز پڑھی جاندہ ہے، تے سجدے دی حالت دی اندر گیا ہے، تے رب نو پیارا ہو جاندہ ہے، سجدے دی حالت دی اندر فوت ہو جاندہ ہے، انہاں کیا ہے تے جان واسطے تیار نہیں سی، انہوں موت بڑی چنگی آئی ہے، انہاں بیوی نو آکھیا ہون ایدہ کی کریے، انہاں آکھیا کی کرنا ہے تھے لے آگے اوتھے دفن کر دیو، بڑی چنگی جائے، بڑی چنگی تھارائے، بڑی چنگی جگہ ہے، اس جگہ نالو چنگی جگہ کوئی نہیں، اس زمین دے ٹکڑے نالو چنگا زمین دا ٹکڑا غور کوئی نہیں، انہاں دفن کر دیتا گئے، حرم پاک دے اندر او دا جنازہ پڑھایا گیا ہے، لکھاں حاجیاں نے او دا جنازہ پڑھیا ہے، تے او دی میت واسطے مغفرت دیاں دعاواں کی دیا نے، اللہ کو اکبر
ٹبر اللہ تے فیکٹری مالکان انہاں نے ایدی بیوی تے بچیاں دا خیال رکھیا یتیم بچیاں دی پرورش کر دے رہے نال پوچھ دینے او دی بیوی نو اللہ والیے دستے سینہ عبدالغفور کیڑا عمل کردہ سی عبدالغفور کیڑی نیکی کردہ سی انہوں اتھے موت آئیے جتھے موت دیاں دعاواں لوگ کر دینے انہوں انی چنگی موت آئیے جنی چنگی موت دیاں لوگ دعاواں کر دینے او کہندیے گال سنو نائے گال ایوے میرا خامد غریب ضرور سی ماڑا ضرور سی ساڑھے محلے دے اندر ایک بیوہ عورت رہندیے او دی ایک یتیم بچیے اگر میرے خامد دے کول پیسے ہونے اپنے کولوں دے چھڑ دا سی اگر نہ کھونے بعض دفعہ فیکٹری چون چوری کر کے لیا کر کے انہوں دے چھڑ دا سی میرے خامد نے یتیم بچی نو بھی سکول آپ ہی داخل کروایا ہے یتیم بچی دیاں سکول دیاں فیساں بھی میرا خامدی دیندارے آگئے فیکٹری مالکان کہندے نے خوش ہو جا راضی ہو جا اس عمل دی وجہ تو اللہ پاک نے تیرے خامدہ بیڑا پار کر دیتا ہے تیرا خامد یتیمہ دا پلا کر دارے آئے عرش والے نے او دا پلا کر چھڑیا ہے